سائیں سردار نے سوال دیا کہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اے سنگار فاطمہ او مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور یہ زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور یہ زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور یہ زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور ان کمال تعظیم یار کے پیار فاطمہ سائیں سردار اللہ تیری قبر منور کرے کہتا سردار جو بھی مگنائی کرے فاطمہ تو مگے سردار جو بھی مگنائی کرے فاطمہ تو مگے سردار جو بھی مگنائی کرے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش سفر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کنیاں تیریاں شانہ نے کہ کدے شریعہ دیاں بیڑیاں میرے پیروں چ نہیں دیاں لوگی کعبے دا طواف کر دینے تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آستانہ علیہ موج دریا ولی سرکار علامہ حافظ عمران آسی صاحب علامہ حافظ عمران آسی صاحب مذہب محذب اہل سنت و جماعت
سردار جو بھی منگنا ادھر فاطمہ تمہارا. یاد رکھے دو ہستیاں نے نبی پاک کو منانا ہوئے تو دو ہستیاں نے. یہ میں بہت بڑے صوفیاء کو بلکہ میں تے اپنے بابا جی کو سنے ہیں سرکار نو منانا ہوئے تو دو ہستیاں. ایک سیدہ کائنات سیدہ زہرا پاک مدینہ شریف میں حاضر ہوئے بابا جی دے نال تے آپ میں نو میدان احد جدو لے کے گئے نا تے حضرت سید الشہداء حضرت امیر حمزہ پاک دی قبر انور تے کھلو کے تے مزار اقدس تے کھلو کے فرما دے آسی پترا جیڑی درخواست منظور نہ ہوئے اتھے بھیجئے تے اے حضور کو منظور کروا دے. ہاتھ اٹھا کے اللہ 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 اور رب پسند کر لے گا دیوانہ مارو کے. اللہ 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 آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ موج دریا ولی سرکار. نوجوانوں سیدہ کائنات دنیا تے آئیں تو میرے نبی نے بیٹی دا نام رکھیا فاطمہ. کسی ایک دن عرض کی تھی یا رسول اللہ بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا؟ فرمایا فاطمہ فاطمون جو نکلے آئے. فاطمون دا معنی آزاد ہے. میری بیٹی آپ تے دوزخ تو آزاد ہے پر جڑا دن پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لے. ایک دن نبی پاک دی بارگاہ چنا کسی نے کوئی کپڑا پیش کیتا سرخ رنگ دا. حضور نے فرمایا سے کپڑے دے 4 ٹکڑے کرو تے 4 دوپٹے بناؤ. دوپٹے بنائے گئے تے نبی پاک نے فرمایا جاؤ اے مدینہ دیاں اون عورتوں نو دے کے آؤ جنہاں دا نام فاطمہ ہے. نہیں سمجھے اس نام نال میرے نبی دا پیار بے. فرمایا دوپٹے انہاں بیبیاں نو دے کے آؤ جنہاں دا نام فاطمہ ہے. پہلا دوپٹا ملیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد نو. دوسرا دوپٹا ملیا فاطمہ بنت محمد نو. تیسرا دوپٹا ملیا مولا علی دی بھابی حضرت عقیل دی بیوی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو. تے چوتھا دوپٹا ملیا حضرت امیر حمزہ سرکار دی بیٹی فاطمہ بنت امیر حمزہ نو. اس نام نال میرے نبی نے اتنا پیار ہے. اور جب پیار دی گل سنا دے وہاں دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. میں تو بچپن دی ایک گل سنا وا نوجوانوں میں تے جدو دی پڑھی ہے نا میں تے عجیب ایک سرور چاہ. نبی پاک نے اعلان نبوت کیتا تے جڑا سب تو بڑا دشمن سی ابو جہل. ایک دن نہ سیدہ زہرا پاک گزریاں تے ابو جہل نے بچپن سیدہ زہرا پاک دے منہ تے تھپڑ مار دے. تیاں والے بیٹھے بیٹی روندی آ کے نا تے بابا دی گود وچ بیٹھ کے نبی پاک نے فرمایا بیٹی کیوں روندی؟ عرض کی تھی ابو جی منوں ابو جہل نے مارے ہے. سرکار تو بیٹی دا دکھ برداشت نہیں. اس ویلے بیٹی نے اٹھایا تے حضرت ابو سفیان دے گھر گئے. ابو سفیان نے جے کلمہ نہیں پڑھیا. دروازہ کھڑکا ابو سفیان باہر آئے. نبی پاک نے فرمایا ابو سفیان دشمنی اپنی جگہ تو ساڑی برادری دا چودری. ابو جہل جا کے پوچھتے صحیح کہ دشمنی ہو دی میرے نالے میری بیٹی نہ تو دشمنی نہیں. میری بیٹی نو کیوں مارے؟ ابو سفیان نے کلمہ تے نہیں پڑھیا پر دکھوں دے تو برداشت نہ آیا. سیدہ زہرا پاک نو نال لیا تے ابو جہل دا دروازہ کھڑکایا. ابو سفیان مکے دے چودھری سن. ابو جہل باہر آیا تے آپ نے فرمایا لعنتیا مرداں دیاں گلاں مرداں نال ہوندیاں نے بازاراں چ ہوندیاں نے میداناں چ ہوندیاں نے بیٹیاں نو تے نہیں ماری دا. چودھری بنیا بیٹھا تے دھیاں نو مارنا. پہلے انہوں ڈانٹ کے اچھی طرح تے سیدہ زہرا پاک نو فرمان لگے بیٹی مارے دے منہ تے تھپڑ. پر وہ بیٹی محمد دی سی نا تربیت محمد نے کی تھی. سیدہ زہرا پاک نے اپنا ہاتھ مبارک نہیں اٹھایا. ابو سفیان نے ہاتھ پکڑ کے نا سیدہ زہرا پاک دا تے ابو جہل دے منہ تے تھپڑ ماریا. سیدہ گھر آئیاں تے آکے بابا دی گوچ بیٹھ کے مسکرا پئی. میرے آقا نے فرمایا بیٹی کیوں مسکرائی؟ عرض کی تھی بابا ابو سفیان نے آج میرا ہاتھ پکڑ کے ابو جہل دے منہ تے تھپڑ ماریا ہے. میں راضی ہو گئی ہاں. سنو جسڑ والے اس ویلے میرے نبی نے انج کر کے آسمان وال ویکھیا تے ہاتھ اٹھا کے تے میرے نبی فرماندے نے اللہم لا تنسى حال ابی سفیان. عرض کی تھی یا اللہ ابو سفیان نو بھلی نہ.
ابو سفیان نو بھلی نہ انہیں محمد دی بیٹی نال پیار کیتا نوجوان ابو سفیان نے ساری زندگی کلمہ نہیں پڑھیا دشمن کی تھی میرے نبی نال پر جس دن مکہ فتح ہویا میرے نبی دیاں شانہ وے کہ حضرت ابو سفیان بھی آئے تھے آ کے نبی دے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تھی سونیا کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ابو سفیان نے جدو کلمہ پڑھیا میں نبی دی او دعا یاد آئی جدو حضور نے آسمان والوے کیا کہا سی اللہم لا تنسا حالی ابی سفیان یا اللہ ابو سفیان نو پلینا آپ فرماتے ہیں میں نے اس پہلے پل پکی ہو گئی جڑا زہرہ نال پیار کرے نہ محمد بھول دے نہ خدا بھول دا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نہیں بولدا رب تے رسول جڑا پیار کرے نبی دی بیٹی زہرا پاک پر ایتھے میں ایک جملہ اور دینا چاہتا دلشاد پیر صاحب علامہ صاحب قبلہ ایک دن نبی پاک نماز پڑھ رہے تھے سجدے چگے تھے ابو جال اتبا اتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف ابو لہب سارے بڑے بڑے چودری بیٹھے ابو جال بڑا شرارتی نوجوان سی کہنے لگا محمد سجدے چنے کچھ شرارت نہ کریے کہنے لگے تو دس کہنے لگا اونٹ دی اجڑی پئی ہے تے آؤ سارے رل کے اونٹ دی اجڑی اٹھا کے تے محمد دے اوتے رکھ دیں گے سارے کافر گئے وہ کئی من دی اونٹ دی اجڑی اٹھا کے نا تے میرے نبی سجدے چ گئے انہاں سارے اجڑی نبی پاک تے رکھ دیتی تے تالیاں مارے تے ہنس رہے کسے جا کے دروازہ کھڑکا کے نا سید زہرا پاک بچپن سی نا تے آکھیا تیرے ابو سجدے چ گئے نا تے کافراں سارے اجڑی رکھ دیتی سیدہ پردہ کر کے توڑ دیاں حرم کعبہ چائیاں نالے اونٹ دی اجڑی ہٹا دیاں بابا تو تے نالے رو کے آسمان وال ویکھ کے تے انہاں کافراں والے اشارہ کر کے کہندیاں انہاں نو بھلی نہ انہاں نو بھلی نہ حضرت عبداللہ بن مسعود فرماتے نے رب کعبہ دی قسم انہاں 7 کافرانو میدان بدر چ ذلت دی موت مردے میں آپ وکھیا تے آپ فرماتے نے جنوں پیراں تو پکڑ کے صحابہ نے گسیٹ کے کتے وانگو انہاں نو کویں چ بدر دے سٹیا نا مینوں اس دن خیال آیا واقعی جڑا زہرا نال پیار کرے رب اونوں بھی نہیں بھولدا تے جڑا زہرا دی بے ادبی کرے رب اونوں بھی نہیں بھولدا اللہ ایڈی لاڈلی ہے رب تے اودے رسول ایڈی لاڈلی ہے سیدہ زہرا پاک رب تے اودے رسول اس دروازے تو منگیے کو خالی کیویں جا سکدا نہ رب بھولدا ہے تے نہ اودہ رسول بھولدا ہے اتھے بڑے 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 کہہ گے آل اولاد تیری دا مدد اتھے بڑے بڑے کہہ گے الہی بحق کے بنی فاطمہ کہ بر قول ایمہ کو نہیں خاتمہ اتھے بڑے بڑے منگتے بن کے آئے اتھے بڑے بڑے منگتے بن کے آؤ میں دینے جے پڑھیا کرنا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا براء البراء ہے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا براء البراء ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے سبحان اللہ سبحان اللہ واہ واہ بچپنے سیدہ زہرا پاک دا میری ملت نوجوانوں جنوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والے ابو محمد ہون اس بیٹی دی تربیت کی میں دی ہوئی ہوگی قریش دے خاندان چکے شادی آگئی تے عورتہ امہ خدیجہ کو لا کے کہہ لگی ساڑی بیٹی دی شادی ہے صبح اپنی بیٹی نو لے کے آیا جائے شادی دا کارڈ آوے تو سا بیکھے نا بچیاں نو چاہ زیادہ ہوندنے تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندنے شادی دا پیغام آیا تے شادی دا دن آئے تے بیٹی آکے ماں دی گوچ بیٹھ گئی تے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا امہ خدیجہ فرمان لگے بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی مکہ دی ملکہ ہوں دی سا اتنی دولت کے سارے امیران دی دولت ایک پلڑے تے امہ خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی جائے تے کلی دی دولت سب تو زیادہ عرب دی ملکہ کہلا دیا سا
پیر صاحب جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت کٹھی کر کے میرے نبی دے قدم چ رکھ دیتی سیرت نگار فرماتے نے اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ایک ڈھیر دی طرف نبی پاک بیٹھے تھے ایک طرف اما خدیجہ بیٹھیاں آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں حضور نظر نہیں آ رہے شادی دی پہلی رات اس بی بی نے اپنی دولت نبی دے قدماں چ رکھ کے عرض کی تھی سب کچھ یار واہ واہ حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری شادی دی پہلی رات اما خدیجہ نے دولت رکھی میرے نبی دے قدم آج گھر جو فقیری آگئی بیٹی کہنے لگی امی شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی زہرا ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی اسی انہاں شریکاں دے گھر جاواں گے انہاں بیبیاں نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے انہیں زیور بھی نہیں پہنے فرمایا بیبی انہاں میں نے مارنے نے اس واسطے بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے چپاواں پا لیاں کہ بیٹی نے جدا جملہ بولیا قیامت تک دیاں دے متھے دا جھومر بن گیا سیدہ زہرا پاک ماں دے گلے پا لیاں کہن لگی میاں شادی تے چلنے اسا دنیا دا زیور کی کرنا ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ عظمت و شان سیدہ زہرا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مدینے والے ہوا آگئی ہے ہوا دا چوکا محسوس کر کے بولے سارے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ موج دریا ولی سرکار لگتا ہے بابا جی موجے چاہ گئے اللہ کرے ہوا میری تیری آواز مدینے لے جائے تے گنبد خضرہ چم کے آنکھیں کملی والیا راتوں راتی ڈھل گئی یا غلام تیری راہوں پہ اڑے دے اچھا بولو سبحان اللہ 3 دن دروازہ کھڑکیا پوچھا کون آواز مسکین سیدہ زہرا پاک دے بوئے کو مسکین آیا تو انہیں آکھا کچھ کھاما نہ دیو 3 دن دے دیتا تو 3 دن فاقہ آیا نا تے کملی والے مولا علی تے سیدہ زہرا پاک نے سامنے بٹھا کے فرمایا آج 3 دن کی کر دے رہے ہو تسی تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھک گئے نہیں تھکے چلو ٹھیک ہے ہون ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہتا دیکھو کنے نہیں ہاتھ کھڑا کیتا نال دا بیلی سہارا کراؤ روزے رکھے نے نہیں بھی چکیا جاندہ ہے تے ہاتھ چوکے بولو سبحان اللہ مولا علی تے سیدہ زہرا نو بٹھا کے نبی پاک فرماون لگے دسو 3 دن کی کر دے رہے ہو مولا علی نے عرض کی تھی یا رسول اللہ کوئی مگتا ہوندہ رہا سخاوت ہی کر دے رہے ہیں حضور نے فرمایا علی سخاوت تو اپنے بیڑے کردہ رہے ہیں تے رب قرآن میرے بیڑے اتاردہ رہا ہے عرض کی تھی یا رسول اللہ اللہ کی فرما دے اس ویلے نبی پاک نے ایک آیت پڑھی میں بھی پڑھا جاکھو سبحان اللہ سبحان اللہ نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے روند نہ مارو پھر اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ
لا نريد منكم جزاء ولا شکورا کون دیوالی نے فرمالی 3 دن دروازے تے کون آندا رہیا عرض کیتی کملی والا کوئی مسکین آندا رہیا فرمایا مسکین نہیں آندا رہیا جبریل آندا رہیا فرمایا اے جبریل آندا رہیا میں پوچھا جبریل کیا مسکین ہے جبریل نے آکھیا میں ایک الگ 24,000 نبیوں دا صحابی ہوں ساری آسمانی کتاباں دا عالم تے حافظ ہوں میں بیت المعمور دا خطیب فرشتیاں دا امام ہوں پھر قرآن مسکین کیوں فرما رہا جبریل بلو آواز آوے گی دنیا والے ہو جدو نبی دی بیٹی زارا دا پھپھائے آ جائے میں جبریل بن کے نہیں آندا مسکین بن کے دسنا چاہنا ایتھے مسکین بن کے منگیا جے جو منگو گی عطا ہو جائے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ علامہ حافظ عمران آسی صاحب آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ موجدری عبری سرکار علامہ حافظ غلام عباس قادری صاحب جملہ بولن لگا پر جنوں سمجھ آوے ہو دے لئی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا مسکین تو مراد جبریل ہے تے طعام تو مراد زارا دا کھانا ہے میں نے سچی دا سوزیاں کی عظمتاں ہون گیاں جدیاں روٹیاں پکاواں دا ذکر رب قرآن چ کر دے ہوتا ہے او جدی روٹی دا ذکر رب دے قرآن وچ ہوئے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا او جتھے جبریل بھی مسکین بن کے آوے تے لنگر لے کے جاوے انج میرا دل کردہ میں پڑھی دے وہاں اچھا جدو جبریل اتھو لنگر لے کے جاندہ ہوئے گا نا میرا ایمان کہندہ جبریل پردہ جاندہ ہوئے گا بڑا لجبار ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجبار ہے تیرا گھرانہ یا سڑوالے ہو تسی پڑھو یا نہ پڑھو مرضی تو اڈی ہے میری تے سائیاں ڈیوٹی لگائی میں تے بھائی پڑھ کے جانا تے میرا دل کردہ ہے سخی جب وہ آئے تے خالی نہ جائے اچھا انج کر لینے گل اے سویرے تو اڈے دروازے تو کوئی ایک منگتا کھلوتا ہوئے تے گلی چکو گزرے تو انہوں لگ دے یار گھر والا کو سخی ہے تے جے کو 3-4 منگتے کھلوتے ہوں تے لگ دا کو بڑا ہی سخی ہے کو 10-20-50 منگتے کھلوتے ہوں تو لگتا ہے کوئی گھر والا بڑا ہی سخی ہے تے جتھے 2 جہان ہی منگتے بن کے کھلوتے ہوں آواز گدا رونق دربار کریم استری جڑی گداواں دی آواز ہوندی ہے سخیاں دے بوئے دی رونق ہوندی ہے نہیں سمجھے بیٹا چپ کر جو شفیق صاحب نہ بچہ ذرا چپ کرو بیٹے پیسے جننے لانے لائے پر چپ کر کے حساب کتاب کر لو رات ازاں لالی ہے میرا خیال بات جا کے اے بوئی ایسے خالی جاندہ ہی کوئی نہیں واہ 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 منگتا آوے نا دروازے تے گھر والے نو تو نہیں پتا ہوندہ کہ بار منگتا ہے او کنجو پتا دس دے او پھر آواز دے کے کہندہ گھر والے تیری خیر ہوئے او نہ توجہ کرے تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے او نہ توجہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے سبحان اللہ بچیاں دی باری دل کردہ کچھ دے وہاں میرے بچے دی خیر پہ مانگدہ ہے میں عرض کی تھی یا اللہ جب تیرے کلو مانگنا ہوئے اللہ فرماتا ہے اللہ یلد ولم یولد اللہ فرماتا ہے میرے بچے کوئی نہیں تو پھر تیرے کلو کیوں میں مانگی ہے اللہ فرماتا ہے کہ میرا یار ہے وہ دے بچیاں دی خیر مانگدہ میں جو نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ رسالہ مانگڑو اس ویڑے تو عظمت و شان اہل بیت
شان اہل بیت، عظمت و شان اہل بیت، عظمت و شان سیدہ زہرا۔ اچھا ہن جنوں جسڑ دی سرزمین تے حضرت بابا جی موج دریا والی سرکار رحمت اللہ علیہ دے بارگاہ چ بیٹھے انج پیا لگدا ہے نا کہ میں ایتھے نہیں بیٹھا، میں اوتھے بیٹھا۔ او بندے نہ میری ہن گل ہے جنوں لگدا ہے نا میں نبی پاک دے بوئے تے منگتا بن کے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیرات منگن واسطے۔ او بندہ ہونے جے کرے کہ نبی پاک دے منگے بچیاں دی خیر ویکھیو کملی والا ایڈا سخی ہے خالی نہیں جے جان دیندا۔ او بندے نہ ہون میری گل ہے ہاتھ انج نہیں بھائی اس طرح کر کے نا کٹورا جا بنا کے کیونکہ منگتا کٹورے اگے کرن تے سخی بار دین کٹورے بناؤ سارے اس طرح اکھیاں باندھتے ہاں سر جھکا کے نا تو سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ۔ انج پڑھ لینے صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ، جڑا جڑا منگتا بن کے آیا پڑھے صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ ہاتھ کھڑے کر کے سارے پڑھو ہن میں تہاڈی آواز سنی سارے مل کے پڑھیا جے صدا و صدا سبحان اللہ۔ کملی والیا ساڈے کول صدق ابو بکر ورگا نہیں، ساڈے کول علی عمر ورگا نہیں، ساڈے کول حیا عثمان ورگی نہیں، شجاع علی والی نہیں، عشق بھی بلال ورگا نہیں، ساڈے کول کملی والے اڈیق بھی اویس والی نہیں، پر جے کدی آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڈا کم بن جاندا ہے، تو سارے مل کے پڑھیے صدا و صدا تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و دوبارہ اے صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔
نعرہ تکبیر بھئی اپنی حاضر ثبوت دے دو سارے نعرہ تکبیر نعرہ رسالت وہ جدہ مدینے والا والی یہ سارے بولو نعرہ رسالت یعنی اچھی بولو کہ مدینے والا راضی ہو جائے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علامہ حافظ عمران عاصی صاحب علامہ حافظ عمران عاصی صاحب مذہب مہذب اہل سنت و جماعت آستان عالیہ چورا شریف آستان عالیہ موج دریا ولی سرکار ایک دن ماشا صدیقہ نبی پاک نو کہنے لگے یا رسول اللہ رب نے توڑے ورگا تے دوجہ بنایا ہی کوئی نہیں پر حیرت ہے بے کہ فاطمہ جدو بھول دیئے تے انج لگ دے جو میں آواز محمد دی جدو ٹر دیئے تے انج لگ دے جو میں چال محمد دی کھان دیئے تے انج لگ دے ادا محمد دی عرض کی تھی یا رسول اللہ سیرت بھی توڑے ورگی صورت بھی توڑے ورگی تے فاطمہ تے ہے ہی توڑے ورگی تے توڑے ورگا تے رب دوجہ بنائے کوئی نہیں میرے نبی نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی محمد دا اس واسطے توفیہ فرماندے نے آپ فرماندے نے مثل پیغمبر ہما اتوار مثل پیغمبر ہما اتوار گفتار رفتار کردار سبحان اللہ سبحان اللہ او دی رفتار او دا کردار او دی گفتار سب کچھ ہی نبی ورگی کہ ٹکڑا ہی نبی دا ہے بابا ساری رات جاگ دینے تو او بھی ساری رات جاگ بابا بھی امت دی بخشت دی دعا کر دینے تو او بھی امت دی بخشت دی دعا کر دینے ہن محفل ختم ہو گئی نا تے دعا دا ویلا ہونا تے کسے کہنا ہے پیر صاحب میری امی لی دعا کرو کسے کہنا میرے ابو لی دعا کرو کسے کہنا میری اولاد لی دعا کرو کسے کہنا میرے کاروبار لی کسے کہنا میری صحت لی دعا کرو یعنی اسی عبادت کر کے یا اپنے لی دعا کرنے آتی یا اپنے علی دعا کرنے آتی امام حسن فرماتے ہیں میں بچ ویکھیا ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا آندا تے میری امی ہاتھ چک کے کہندی ہیں یا اللہ جی میری رات دا جگراتا قبول ہے تے میرے پاپا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی ایک دن مدینے دی عورتاں آ کے کہنے لگی سیدہ اتنی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو آپ فرماندی ہیں رات لمبی کدوں ہے اجے تے ایک باری سبحان ربی العالی پڑھے تے رات مک گئی فرما دیا میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے جو گزار کے ٹوٹ جاؤں رسول ورگی ہے نا بھائی رسول ورگی عادتاں نے نا ساری کیونکہ بابا دی بیٹی میری ملت دے نوجوانوں ایک دن حضرت عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھے عائشہ ہن تے سوتیلی پر ہن تے ماں عمر وچ بھی حضرت عائشہ صدیقہ سیدہ زہرا پاک نالوں چھوٹیاں سن پر عمراں وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اچھا چودھری دی بیٹی ہوے تے انہوں ناز ہوندا میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد دی ہوے سیدہ پاک نو ناز آیا تے اما عائشہ صدیقہ نو کہہ لگی اما جی تسی کسی بھی مرتبے تے مقام تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرما لگی فاطمہ کیوں آپ فرما دیاں ویکھو نا تسی کسی بھی مقام تے پہنچ جاؤ پر پھر بھی تسی مقتدی دی بیٹی تے میں امام الانبیاء دی بیٹی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ
آپ قبول کے فرما دیا فاطمہ تیرا میرا کہا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر صدیق دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی تیرا میرا کوئی مقابلہ نہیں پر اینے دنیا دیاں گلا تے حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت تو علی نال جانا ہے تو میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے یا رسول اللہ رسول اللہ رسول اللہ اماشا دا جواب سن کے نا سیدہ زہرا پاک چپ جیاں کر گئی اما عائشہ نے ویکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ تو اٹھ کے آ کے سیدہ زہرا پاک دا متھا چوم کے سر سینے دے نال لگایا تے متھا چوم کے فرمان لگیاں زہرا اتے دنیا دیاں گلاں نے اتے میں تیری گل دا جواب دیتا پر جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے چ دعاواں کرنیاں یا اللہ منو عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا دے اللہ اللہ منو کدے فاطمہ دے سر دا وال بنا دے جتھے اما عائشہ صدیقہ کہنی یا اللہ منو فاطمہ دے سر دا وال ہی بنا دے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ میں نبی پاک دی بارگاہ چ بیٹھا تے اچانک سیدہ زہرا پاک آئیاں پردہ کر کے تے حضور بیٹی نو اٹھ کے کھڑے ہو گئے یار آج کوئی باپ بیٹی نال پیار کرے تو عجیب گل نہیں کیونکہ باپ بیٹیاں نال اج کل بڑا پیار کرتے ہیں بہت زیادہ باپ تے بیٹیاں چ پیار ہے پر میں دور اس دی گل پیا کرنا جدوں لوگ دیاں زندہ دفن کرتے ہیں کملی ویل دی بیٹی ہوندی سونا اٹھ کے کھڑا ہو جاتا ہے بیٹی آ کے بابا دے سینے لگی خورے کنا کو پیار آیا میرے نبی نو بیٹی نال میرے نبی نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا جا فاطمہ بیٹی سارے جگ دے باپے محمد تو قربان تے محمد دے ماپے تیرے تو قربان ہو جا شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ مدارج النبوت فرما دیں گرمیاں دی دوپہر دا ویلا تو میرے نبی دا دل کرے بیٹی نو مل کے آؤں حالاں بیٹی دا گھر بھی دور کوئی نہیں سبحان اللہ ان کو بھائی ادھار کر لے پھر کدھے صحیح فرمائشاں بڑیاں ہو گئی ہیں میرا دل کہتا میں اپنا موضوع مکمل جلدی جلدی کر لوں ہاں جی سبحان اللہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں مولا علی تے سیدہ زہرا پاک جڑے گھر چ رہندے سن نا او گھر تے عائشہ صدیقہ دے گھر چ ایک ہی دیوار سی حضور نے اس دیوار چ بھی کھڑکی کھولی سارا دن بیٹی نو ٹردیاں پھردیاں ویکھنا تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹی نو ملن ہوندے نے ہر نماز تو بعد فرج دوپہر ویلے پھردے لیکن بیٹی نو مل کے آواں آئے تے ویکھیا تے بیٹی تو دور وچ روٹیاں لگاوے متھے تے پسینے دے قطرات نے شفقت پدری تو برداشت نہ ہویا قریب آ کے فرما بیٹی تو ہٹ جا تو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے اے بیٹی روٹی پکاندی ہوئے تے گرمی ہوئے تے ماں کہندی بیٹی تو اٹھ میں پکا دینی آ پر ایتھے ماں کوئی نہیں سی ماں تے بچپن چ ٹر گئی میرے آقا دی شفقت ویکھ حضور نے فرمایا بیٹی تو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے سرکار چند روٹیاں لگا کے گھر آئے نا تو تھوڑی دیر بعد سیدہ زہرا پاک بھی پردہ کر کے آ گئی میرے نبی اٹھ کے سینے لا کے فرمایا بیٹی میں ہون مل کے آ رہا کیوں آئیاں عرض کیتی یا رسول اللہ میں بڑی پریشان ہاں جڑیاں روٹیاں میں لگائیاں او پک گئیاں پر جڑیاں تسی لگائیاں او نہیں پیاں پک دیاں میرے نبی متھا چوم کے فرمایا بیٹی یہ دنیا دی آگ ہے نا کدے دوزخ دی آگ بھی آ جائے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے انہوں تے آگ پکاوئی نہ تے جڑی ٹکڑا ہی محمد دا ہو جڑا ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے میرے نبی نے فرمایا الفاطمہ بضعۃ منی فاطمہ ٹکڑا محمد دا ہے لو بھائی آخر تے میں نے بڑی پرزور فرمائش ہوئی ہے کہ حضرت دائیہ قلبی والا بات بس وہ 2-4 منٹ سن لو تے میں اجازت چاہوں سنیں میرا خیال ہے سبحان اللہ کہہ لیں دو تو سی اجے تک بھی اچھا بولو ہور سبحان اللہ آج جڑی ہون سبحان اللہ تو سام بولیے دا مطلب بندہ سی صاحب بس کرو نہیں چلو پھر اچھا بولو سبحان اللہ اے بھی چونکہ تذکرہ بیٹی دا نا میں اس واسطے عرض کر رہا ہوں نبی پاک مدینہ دی گلی چ گزرے تو سونا جا نوجوان ملیا جدا نام ہے دائیہ قلبی
علامہ بدرالدین عینی فرماتے ہیں اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھ دے. علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں اتنا حسین کہ دروازے پیچھے چھپ کے عورتوں دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لے. نبی پاک نو سونا لگا تے رات نو دعا کی تھی اللہم ارزق لی سلامت حیات قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی کہ در دوزخ چنا جل جائے انہوں میرا غلام بنا میں انہوں جنت دا وارث بنا دے. رات دعا کی تھی صبح دائی قلبی روندے آگے. عرض کی تھی کلمہ پڑھاؤ. میرے نبی نے فرمایا اپنی ختمی نبوت اللہ دی وحدانیت دا اعلان سنایا. کہنے لگا کلمہ تے پڑھ لوں پر گناہیں نے کتنے رب نے معافی نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ جڑا میرا ہو جے رب نو کچھ نہیں کہنا. کلمہ پڑھ کے رونے. فرمایا کیوں رونا؟ عرض کی تھی میں اپنے قبیلہ دیا 70 بچیاں زندہ دفن کر کے آئے. میرے نبی زاروں کے تار رو پہ. جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ نے کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کریں. معافی مل گئی تھے رونے. فرمایا کیوں رونا؟ کہنے لگا ایک گناہ یاد رب نے معاف نہیں کرنا. فرمایا سنا. عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں تجارت واسطے کئی سال لے جا رہا. بیوی نو کہہ کے گیا پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے دفن کرا دے. یا رسول اللہ میں کئی سال دے بعد آ کے جدو گھر دا دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھول کے میں نے پوچھ دیا تو کون ہے؟ پوچھا تو کون ہے؟ وہ بیٹی نے اپنا نام نہیں دسیا. کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں. تیاں والے بیٹھے ہونا تیاں نو پیوان تے بڑے مان ہوتے. عید آؤ نہیں ہے وکھو بیٹیاں ویران کو لو کپڑے نہیں مانگ دیاں عید تے ابو کو لو مانگ دیاں کیونکہ تیاں تمان باپ ہوندے. کو بھائی چھڑک مارے نہ بہنوں تے باپ کہندے نہ چھڑکا مارو تھوڑا کی کھاندی ہے دا پیو جے چوت ہے. اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا ہے. تیاں دے مان باپ ہوندے. نوجوان اس بیٹی نو باپ تے خبر کنا کو مان سی کہ جدو دائیا پوچھا تو کون ہے تے کہنے لگی میں اپنے ابو دی بیٹی میں گھر دے مالک دی بیٹی. عرض کی تھی سونے میرے لباں جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تھے میں اس گھر دا مالک. عرض کی تھی کملی والے میں نے آکھا بچی لے میری اللہ نو جفا مار لے آؤ. تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں میں تے تینوں باجاں مار دی رہی ہوں. عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ. اپنی بیوی نو پوچھے کون ہے؟ او دی ماں نے قدم پھڑ لے. کہنے لگی دایا ماری نا تیری بیٹی ہے اپنی ماں دی جان ہے. عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے. اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے لگا لواؤ. پھر خیال آیا لوگا نے اکھنا ہے سڑیاں دفن کر درے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی. عرض کی تھی سونیا میں اپنی بیوی نو یقین تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے. عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے. کہنے لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی بڑے چاوان الپال دی رہی آؤ. عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ. وہ بیٹی راج میرا منہ چم دی ہے انو پیار کر دی ہے. نالے کہنے لگی بابا تینوں کھلونے لے دے پاپا جوڑے لے دے آجا ٹھان کے چلنے آؤ. عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں. عرض کی تھی کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ. وہ بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیئے. نالے کہن دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے آؤ. عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں. عرض کی تھی سونیا قبر تیار ہوئی میں بچی نو قبر جو دھکا مارے آؤ. بچی دیاں چیخاں نکل گئی آؤ. میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے. کہنے لگی بابا مرینا میں تے تیری راواں ویکھدی رہی آؤ. تے بابا مرینا میں
تے تینوں واجاں مار دی رہی ہو تے بابا ماری نہ ہو یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا ماری نہ ہو میں جوڑے ہی نہیں مانگدی بابا ماری نہ ہو میں کھلونے نہیں مانگدی بابا ماری نہ نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے آگ انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہتی ماری نہ تیری بیٹیاں مار جاؤ پر جا دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسن آیا مٹی پاندہ رہے آؤ بچی آخری بلے آسمان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا کیوں کرنا کدوں تک مردیاں رواگیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا کہن لگی بے آنا والے آ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دوڑا مہر کے رو رہے ہیں کسی نے آکھا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی تے میرے نبی فرما سنو پہ جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے فرما جنہوں رب دو بیٹیاں دے بے تین دے بے دو بہنہ دے بے میرے آقا نے فرمایا جڑا بیٹی نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی گلی تے نال دی گلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کا سے خالی